موبائل ہی لے لے۔ اوہ نہیں وکے گا، توں وکیں گا ہن۔ توں وکیں گا۔ ادھر آ پنکی۔ ہاں، کی اے؟ پنکی، میری گل سن۔ او میں تینوں کہیا سی کہ ایہنوں ویچنا، اوہدا کی کیتا ای؟ بندیاں دا انتظام کیتا ای؟ بس ایہدے چاندی دے ورق سدھے کرو، ویکھو وکدا۔ لے کے آؤ۔ لے کے آؤ، کرسی لیاؤ۔ ایہہ وکیا سمجھو ہن۔ جا، جا بھرا میریے، لے کے آ جے لیانا توں۔ پتہ نہیں کیہڑی شے کھاندا، کوئی وی نہیں چھڈن ڈیا کسے نوں۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ایہہ وکیا لیو ہن۔ ایہہ میں تہانوں دستا جے، ہڈی توں بغیر 700 روپے کلو وکنا جے۔ اندروں کنڈا پھڑو، کنڈا پھڑو۔ ایہنوں تول کے ویچنا، نالے ایہدا وزن دا پتہ کریے کنا کو وزن آ۔ بندے وی میں وڈے لیاندے آ جیہڑے گڈیاں لیندے دیندے آ۔ اچھا، ہاں، بھاویں بندے پیسے زیادہ دین۔ پیسے ہی بہت آ۔ لیا، لیا۔ وے بھا مختار۔ ہاں بئی، کاہدے لئی بلایا مینوں؟ السلام علیکم، کی حال اے تیرا؟ ٹھیک اے؟ وعلیکم۔ سودا کتھے، سودا؟ آہ سودا ای آ۔ اوئے، ایڈا سوہنا سودا، ایڈا چٹا سودا۔ اوئے، میں ایتھے آ کے قدر ہوئی نا تہانوں۔ نہیں، نہیں۔ جو وی آ۔ اوئے، آہ سودا وا۔ پرے پرے ہو جاؤ، اگلیاں کہنا کیویں سودے نال جڑے پئے۔ اچھا، توں ہے وی اونج دا ای۔ ہاں۔ اوئے، ادھر آ یار، میں ساری زندگی گڈیاں کاراں خریدیاں، توں بندہ ویچن آ گیا یار۔ ایہہ گڈی نالوں بہتا چلدا وا۔ گڈی چ تیل پیندا، ایہنوں لگدا وا۔ تیرے کہن تے خرید لینا وا، ویکھ لینے آں۔ سوری بھا جان۔ کیوں، کی اے؟ ایہہ نہیں وکنا۔ کی ہویا؟ او ماڈل پرانا بھراوا۔ او کوئی نہیں، تسی فیملی واسطے لے جانا، کی ہویا؟ او یار، سودا اگوں بولن ڈیا۔ سودا اگوں ای بولدا ہوندا، بانو واسطے لے جاؤ بھا جی۔ توں تے ہانو ہو گیا ہن۔ پرانا ماڈل آ ویرے، بھاری چدر لگی آ، گھردیاں نوں وی سکون ہوؤ۔ بھاری چدر لگی، دادی دے سر تے وی دے دے۔ میں کہہ رہیا بدتمیزی ہو رہی اے، میں گڈیاں دھیان نال ویکھ۔ اوتھوں فیر ویکھی جا رہے آں۔ سوری بھائی جان۔ ہن کی ہویا؟ ایہدے حصے دا کم ہون والا۔ تدے ای بچہ نہیں ہو رہیا۔ بھائی جان، میں اپنے حصے دا کم کر دینا، باقی ہن اللہ وارث۔ ایہہ ساڈا بہنوئی نہ نا ہوندا، ایہدے حصے نال میں اپنا ماڑا جیہا حصہ لا دینا سی۔ ایہنوں نا تسی دو حصیاں چ تقسیم کر کے ویچ دیو، اونج نہیں وکنا، میں تہانوں کہن ڈیا۔ چیک کر صحیح طرح۔ ہاں، ہجے وی من لو۔ سوری بھائی جان۔ کی ہویا؟ ایہدا گیئر لیور کمزور آ۔ چل، چل ہن خرید، کتی دی نسل دیا، خرید ایہنوں۔ ہاں جی۔ چل خرید، چل توں وی ویکھ، چل۔ دوویں خریدو وی کوئی، جلدی کرو، 1 منٹ تے بلاؤ، چلو۔ اوہدا گیئر ای خراب آ نا۔ ہاں۔ توں گیئر میرا لے لئیں، خرید ایہنوں۔ بھائی جان، گیئر ایہدا صحیح آ، پہلے دوجے گیئر چ تنگ کردا وا، مڑ کے تیجے چ بھجیا جاندا۔ کھڑے ہو نا۔ گھمنا تھوڑا جیہا۔ سوری بھائی جان، ایہہ نہیں وکنا۔ ہن کی ہویا؟ اوئے، ایہدی ڈگی پاٹی گئی اے۔ او ڈگی ٹھیک اے، میں راتی سامان رکھتا سی، اوہ نظر آ رہیا بھا جی۔ اوہ تے کافی، اوہ پرس پیا پچھے تے ڈگی دے وچ، میں سمجھ نہیں آ رہی۔ پرس کھاؤ اے۔ نہیں، نہیں، ایہہ نہیں، ایہہ نہیں۔ نہیں، سوری بھائی جان، ایہہ نہیں وکنا۔ کی ہویا؟ ایہدا ریڈی ایٹر چوندا یار۔ تھلے بھانڈا رکھ لئیں۔ کی شکنجوی چون ڈئی آ، بھانڈا رکھ لے۔ بھائی جان، تھلے خشک پئی آ زمین، کتھے چوندا؟ کسے ہور نوں بلاؤ بھا جی۔ صرف 750 روپیہ تیرا داں گا۔ نہ یار، بھیناں واسطے چیز لے کے جانی، بندہ کوئی جیہڑی سستی لے کے جائے گا؟ بھیناں واسطے کتھوں لے کے چلا اوئے؟ توں پہلی وار لے کے جانی سالیا، غصہ کرن گے۔ 750 روپیہ ای، اوہ وی تیرے منہ۔ پتر، فیملی واسطے ذرا چار پیسے لا دئی دے ہوندے نیں۔ آ بندیاں دے کر کے گھبرایا نہ، وی جدوں توں امی واسطے وی لے کے جان تے رہندے آ۔ ادھر آ۔ اچھا نہیں۔ بلا اوہنوں، دوجے نوں بلا۔ دوسرا جیہڑا کچہری بازار چ موبائل ویچدا وا۔ اوہنوں بلا یار، موبائلاں دا صحیح ہوندے، اوہ صحیح۔ اوہ ریٹ صحیح لائے گا۔ ساڈے توں ودھ کے کسے نے نہیں لانا ریٹ۔ اوہ ویکھ لیندے۔ وے اصغر۔ السلام علیکم۔ والسلام، خلیل الرحمان قمر صاحب۔ اوہنوں تے آپ آخری نمبر دی عینک لگی۔ بس۔ ہاں بھئی، کاہدے لئی بلایا؟ ایہہ لینا توں۔ آہ لینا؟ آہو۔ ایہدا ڈبہ سامان ہے؟ بھائی جان، ڈبہ سامان ایہدا کوئی نہیں، کلی کیٹی آ۔ ایہہ بھائی جان، ایہہ کھلا تے نہیں؟ نہیں جی، اسی چیک نہیں کیتا، باجی نوں پچھ لو جی۔ بھائی جان، پچھوں نہ کسے نے کھولیا ہووے، ساڈے کول اسی نہیں کھلن دتا۔ پچھوں تیرا پیو کھلا ہو جائے، کوئی چلیا۔ پچھوں کون کھلا ہوندا؟ نہیں، پچھوں کتے جتھوں آیا بھائی جان، اوتھے کتے۔ نال ماما گل کھول کے کر۔ اچھا، مینوں ایہہ دسو کہ چارجر بریک پن دا لگدا یا موٹی پن والا؟ سر، موٹی والا لگدا، بریک والے تاں ناراض ہو جاندا وا۔ موٹی پن والا لگدا جی۔ اچھا جی۔ ایہہ نا تہاڈے نال جائے گا۔ ایہہ کیوں؟ بھائی جان، بریک پن والا لا کے نا چارجر ایہنوں پھڑاؤنا پیندا وا۔ اچھا۔ کیونکہ باہر نکلی جاندا وا۔ تسی انج کرنا، چارجر فٹ کر کے وچ تیلیاں لا دینا۔ اچھا بھائی جان، مینوں ایہہ دسو کہ بیسمنٹ چ سگنل چک لیندا؟ تسی بھیناں بچاؤنیاں، تہاڈیاں وی چک لینیاں ایہنے۔ لیکن پہلے وکھانیاں پینیاں مینوں۔ اوہ نہیں، اوہ نہیں بھائی، اوہ نہیں۔ اچھا، مینوں ایہہ دسو، ایہہ وارنٹی کلیم تے نہیں ہویا؟ نہیں، نہیں، ایہہ بالکل پرفیکٹ ہے جناب، بالکل کوئی مسئلہ نہیں ہیگا ایہنوں۔ اچھا۔ پیسے پورے دتے نیں ایہدے۔ اچھا جی۔ کوئی جھریٹاں نہیں پئیاں۔ اوئے ہوئے ہوئے۔ نہیں تے بھائی شلوار لاہ کے وکھاؤ ذرا، کوئی جھریٹاں پئیاں ہون۔ اے شلوار لاہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ سامان پورا؟ سامان، پہلے اپنی باجی نوں پچھ لیو۔ سامان پورا۔ ایویں نہ حامی بھریو، میں تینوں دس دتا جی۔ بہناں، بہناں، بہناں۔ کی ہے؟ اوہدے کول پچھ۔ سامان سارا ٹھیک ہے اپنا؟ آ بھائی جان، تھوڑا جیہا پاسا لینا۔ کیوں؟ نال بہنا جی۔ ایہہ بھائی جان، ایہناں دی بیٹری پھلی آ۔ اوہ تھک بہت لگا نا جی۔ ہر بندے نوں تھک لایا کرنا چاہیدا۔ تسیں ایداں کرو، ایہناں دی بیٹری نوں ماڑی جیہی زبان لا کے دیکھ لو وی ارتھ ہیگا کہ نہیں ہیگا۔ بندا تہاڈا، بندا بھائی۔ ایہہ کمپنی کیہڑی ہے جناب، کمپنی؟ ایہنوں میں کہیا اوتھے اپنا برج خلیفہ دی دکان پا دیو۔ ایہہ تھک فیر پنجاب والی سائیڈ دا لگا وا۔ پشاور والی سائیڈ دا لگدا تے چکر آؤنے سی، اوہناں دا تھک وی نسوار والا وا۔ آہ تے جیہڑا پنجاب والا ہوندا، ایہہ چ دھاگے لگے ہوندے۔ سالیا، ساری زندگی تیری اوہناں نے نسوار قمیض خراب کیتی۔ اچھا، انج کرو بھائی، وکرولا کمپنی ہے، چھڈو اس گل نوں۔ اوہ تسیں 50 لکھ، باجی، 50 لکھ۔ میری گل سنو، ایہناں کول ریٹ صحیح نہیں لگ رہیا، 50 لکھ توں شروع۔ 50 لکھ اک۔ 50 لکھ؟ 50 لکھ دو۔ کی ہو رہیا؟ 50 لکھ، بولی لگ رہی ہے، 50 لکھ، 50 لکھ۔ 50 لکھ، 50 لکھ، 50 لکھ، لے جاؤ، اکو ای رہ گیا، 50 لکھ، اکو ای رہ گیا۔ 400 جے، 400 جے، 50 لکھ۔ جی۔ 750۔ شوگر والے۔ میڈم، تسیں ہن جاؤ۔ ایہہ گھر تاں خرید لتا ہے۔ ہیں؟ ہاں جی، ایہناں دے میں 1.5 کروڑ دیواں گی۔ ایہدا 1.5 کروڑ؟ اوہ تہاڈی بھین، ایڈا مہنگا ویرے، اوہ تہاڈی ہے جی۔ او ویرے، کیا بات ہے تیری، آیا، آیا، آیا۔ میں چیک کردا، میلاں مولاں لاہ تیاں۔ اچھا، پوری گل تاں سن لو۔ چیک کر لو، کوئی چچڑ نہیں لگا، ویکھو، ویکھو۔ ویکھو۔ تہاڈے چچڑاں تے مارنا۔ دیکھو تسیں آؤ، کوئی مسئلہ نہیں۔ چچڑ صاف کرتے ہیں نا۔ جی، جی، کرتے نیں جی۔ 1.5 کروڑ روپے دا لے جاؤ، لے جاؤ۔ 50 لکھ روپے ہور دیواں گی۔ اوہ کیوں؟ اوہ اس لئی کیونکہ تسیں کوئی کلیم نہیں کرو گے، ایہنوں کوئی جگت نہیں مارو گے، ایہدے نال بدتمیزی نہیں کرو گے، اس وجہ توں۔ تسیں ٹینشن نہ لو، 50 لکھ ودھ ہو گئے نا۔ ہاں جی۔ اسیں کاہتوں ایہناں نوں گالاں گولاں کڈھنی؟ تسیں کوئی حرکت کیتی، فیر 2 کروڑ نا 2 کروڑ واپس دینا پئے گا۔ مثلاً کوئی ایہنے ایہدی گل دا جواب دتا یا ایہنوں ذلیل کیتا، گال کڈھی، تے 2 کروڑ نا 2 کروڑ۔ یا واپسی دا کلیم کیتا۔ احسان کرو۔ کوئی ٹینشن کوئی نہیں، ٹھیک ہے جی، سانوں منظور آ، تسیں کرو سائن۔ بھائی جان، ایہہ ویکھو، ہیلو، ہیلو میڈم۔ اچھا جی۔ ہیلو جی۔ انگوٹھا بھی لاؤ۔ ہیلو جی۔ Hello, main property. Hello, پھڑو۔ پن سیاہی سکی سی، تھک دیو۔ بھائی جان، تسیں انگوٹھے لاؤنے، تسیں نال سکینر وی لا تا۔ انگوٹھے اوتھے لا کے لا دینے۔ پرے ہویو، پرے ہویو، پرے ہویو، سائن آؤن ڈیا، پرے ہویو۔ آ پرے ہو جا، فیر توں سائن دے تھلے آئیں گا، فیر چنگا رہیں گا؟ پرے ہو جا، پرے ہو جا، ایداں تے کر کوئی نہیں سکدا پتر۔ چلو بھائی، تسیں وی کرو۔ اوہناں دی وی کراؤ۔ ایہہ سائن تہاڈے ابا جی دی ای سی جی ہوئی ہے۔ بہناں، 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 کچھ لکھ دو بہناں۔ ہلو، لیاؤ جی، لیاؤ، تسیں وی کرو سائن جی۔ کاہدے؟ سائن کرو نا، اسیں واپس نہیں کرنا، خراب نکلا ہے، کوئی مسئلہ پرابلم ہووے۔ بالکل، بالکل ٹھیک ہے نا جی؟ جی، ہاں جی۔ ایہہ پیسے دیو سانوں۔ ہاں، 2 کروڑ۔ مہربانی، ایہہ تہاڈا ہے جی۔ پیسے، ہلو جی، پیسے، بہناں۔ لو جی، ہن میں تہاڈا ہو گیا۔ ہاں جی، میرے ہو گئے۔ اج توں بعد ایہہ میرے تے کوئی کلیم نہیں کر سکدے۔ کوئی کلیم نہیں کر سکدے، کوئی بدتمیزی نہیں کر سکدے۔ بدتمیزی نہیں کر سکدے۔ اگر کیتی تے پیسے ڈبل واپس۔ 4 کروڑ دینا پئے گا۔ جی۔ الا بے غیرتو۔ آ گندی نسل دیو۔ بڑے کتے دیو پترو، تھلے بڑو۔ تھلے بڑو بے غیرتو۔ آ چنگڑاں دیو منڈیو۔ بھین دیاں شلواراں سنگھ کے ٹُن ہون آلیو۔ پیسے دتے بھائی، کوئی نہیں۔ آ بے غیرتا، اصلی کتیا، خالص کنجرا، ایہہ وی نہیں سی لکھیا۔ اوئے، قوالاں دیا حرام بچیا۔ مینوں کچیچیاں بہناں، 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 مینوں 500 روپیہ دے، میں دو تاں گالاں کڈھ لواں۔ جی۔ شوگر تیری ہائی ہے؟ اس ٹائم فل ہائی۔ ایہناں تے کھلو کے تھک۔ اوئے، چل تیری بھین نوں سالیا۔ اوہدا تے حق بندا، تینوں میں ٹوٹے نہ کر دیاں کدے۔ چلو جانو، چلیے۔ چلو۔ آ باجی، ہور بندہ لبھی۔ بس ٹھیک آ۔ باجی، ہور بندہ لبھی ہے، آ جاؤ، آ جاؤ۔ جیہنے کرنا اوہنوں تاں پچھو۔ میری سالی نال ہوؤگا، میری سالی نال ہوؤگا۔ سالیو، آہ دن آ گئے، میرا ویاہ نہیں کیتا ہن تک۔ لعنت تہاڈیاں زندگیاں تے۔ مینوں پچھو جدوں میری کی حالت ہوندی، جدوں ایہہ اپنے کمریاں چ سویر نوں تولیے لے کے نکلدی۔ ویہڑے چ کھڑو کے مینوں چڑھاؤن واسطے انج انج کردیاں۔ تہاڈا بیڑا۔ سالیو، ہن تاں میرے ہتھ وی دکھن لگ گئے۔ اینا کما کے دتا تہانوں، اینا کمایا۔ ایہہ چوتھی چ نہیں پڑھدے؟ میری گل سن، تیری وجہ توں پوری برادری ساڈے تے تھو تھو کر رہی اے۔ اوکے۔ کہ تسیں جوانی وارے آپ تے ویاہ کر لیا، تہاڈے بھرا دا بیڑا چٹ ہو گیا، اوہدا ویاہ کیوں نہیں کردے تسیں؟ ہن کی کریے؟ کسے وی کڑی نوں کہیے ساڈے بھرا نوں ویکھ، ایتھوں لے کے ایتھوں تیکر تے ایہدا منہ دیکھنا پیندا اگلی نوں۔ تے تسیں منہ نہ دکھاؤ۔ ہور کی تے تیرا منہ نپ کے وکھا، اوہنوں وکھائیے۔ آئے نیں، بس فیصلہ میں کرتا، میری سالی نال تہاڈی شادی ہو رہی اے۔ نہیں، میری بہن نال ہوئے گی۔ ایڈی خوبصورت اے، ویکھو، ایہنوں وی سوہنی اے اوہ۔ نہیں، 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 ایدھر سن۔ ایہدی جیہڑی بھین آ نا، ہاں۔ 19 سال دی بالغ کڑی۔ ہائے، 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 ہائے۔ اچھا، توں مارکیٹنگ بہت اچھی کر رہیا ایں۔ لے، ویاہ ہووے نہ ہووے، یقیناً تیری یہ بھی البم بھی ہوئے گی۔ بھاجی، میں 57 کڑیاں لے کے 16 سال دی۔ ہیں؟ 16 سال دی۔ اوہ جا کے دس نا اوہنوں۔ 16 سال دی پاپڑ بچی اے۔ او جا، توں شادی تھوڑا، توں تے پرچہ کراؤن لگی۔ 16 سال دی۔ اوئے، ہلے بالغ ہوئی نہیں تے اوہدا پہلے ہی ویاہ کراؤنا ایہدے نال۔ 16 سال دی۔ 18 سال دی اے۔ ہیں؟ 16 سال دی نہیں، 18 سال دی اے۔ 18 دی گل۔ 18 دی۔ ہاں جی۔ تیرے نالوں قد تیرے نالوں لمبا۔ لمبا؟ ہاں۔ ایہنوں پتا۔ اک واری ویکھو گے، تہاڈے مزے آ جان گے۔ ہاں۔ بچی شروع کمال ہوئی اے تے مکی کمال اے۔ اچھا جی۔ بچی زمپ آ۔ ہاں ہاں۔ ایتھوں کافی سارا زمپ۔ ہاں ہاں۔ ایتھے واپس زمپ ای۔ ایتھوں سما گارا بڑا بڑا چھن چکڑک چکڑک چکڑک۔ تے ایہناں دی سالی زمپ آ، گڑداز آ۔ نہیں، اوہ تیرے والی ٹھیک اے، ہاں۔ کیونکہ ہن میری عمر دا وی تقاضا۔ ہاں۔ ایتھے کی رہ جائے، جھمٹکا جھمٹکا۔ اوہ ٹھیک اے۔ پائن ببلو، پائن ببلو، میری سالی آئے گی ایس گھر دے وچ۔ یار میری بہن آئے گی۔ نہیں۔ او میں جد تک دیکھاں گا نہیں، کداں میں من لواں گا؟ اوئے، اسیں بلاواں گے اپنی سالی۔ اج فیصلہ کرنا پئے گا۔ میں فیصلہ؟ ہاں، فیصلہ۔ تسیں میری زندگی دے اچھی طرح جاندے او۔ میں اپنی زندگی دا فیصلہ اج تک آپ نہیں کیتا۔ میری زندگی دے سارے فیصلے میرے یار بالے نے کیتے۔ بالا آئے گا تے فیصلہ ہوئے گا۔ آ گیا بالا۔ میرا اپنا میچ، اوہناں دا اپنا ہیگا۔ آ گیا بالا۔ آ گیا میرا یار۔ میرا شہزادہ۔ او تینوں کیہا 100 نان لاہ دتے میرے نے۔ کیوں، 100 نان کاہدے لئی لاہ؟ تہاڈے کول فوتگی ہو گئی؟ میرا یار۔ شہزادہ۔ میرا یار فوڈ پانڈا۔ اوئے میرا یار کالا شاہ کاکو۔ او میرا یار کنک والا بھڑولا۔ اوئے میرا یار چیری بلاسم۔ او میرا یار برازیل دا چور۔ او میرا یار چکڑ دا کوفتہ۔ او میرا یار ٹیشن تے بسترے بنھے ہوندے۔ او میرا کی ہوندا؟ ٹیشن تے بسترے بنھے ہوندے۔ اچھا، بسترے بنھے ہوندے۔ ایہہ ہن اپنیاں ای تعریفاں کری جانیاں یا کوئی اگے وی گل ٹور؟ او یاری، یاری، ساری زندگی یاری۔ میرا یار، ہاں۔ او موٹر بند کر دیو، ٹینکی بھر گئی۔ او تیری کسے نے نہیں سنی، ایتھے ای سوئچ چک دے۔ بند کر دے۔ ایتھے ویاہ دا معاملہ بالیا۔ او میرا یار۔ ہاں۔ اوئے ہوئے ہوئے، ایڈا کھلا چیر۔ اوئے بالیا، تینوں مذاق سجھے؟ کی گل کی ہوئی؟ آہ کہہ رہیا بئی میرا ویاہ ایہدی سالی نال ہووے۔ اچھا۔ ہاں جی۔ آہ کہہ رہیا بئی میرا ویاہ میری سالی نال ہووے۔ اچھا۔ میں کہیا ایہہ فیصلہ کرے گا بالا۔ ہاں۔ کہ میں ایہناں دے کراں، ایہناں دے کراں کہ تہاڈے کراں؟ ساڈے کی سفیدی؟ او تیرے کہن تے کراں یعنی۔ اچھا۔ ہاں۔ تے اوہ سالیاں کتھے نیں؟ ہاں، دیکھیا؟ اسیں بلا لینے آں۔ نہیں، میری گل سنو۔ ہاں جی۔ میں تہاڈے پیر پھڑنے آں، میری بھین دا ویاہ کرا دیو۔ ایہہ پیر تے نہیں گئے؟ کالیا۔ نہیں، پیر، پیر۔ میری بھین دا ویاہ کرا دیو۔ بالیا، ہن تینوں کڑیاں دی منجھ نہیں چاہیدی۔ کڑیاں تیرے پیریں پے رہیاں۔ نہیں، نہیں۔ ساری زندگی تینوں گلی چ کتے پئے آ۔ اور اوہناں دے وی دند کھٹے ہو جاندے سی۔ میری بھین نال ویاہ میں کہیا کالیا، میری بھین نال۔ کالیا، میری بھین نال۔ اوئے، ایدھر اٹھ جا، اٹھ جا۔ کیوں؟ ایہہ جیہڑا کالا توں سمجھن ڈئی اے، اوہ کالا نہیں۔ ایہہ لوکل حبشی اے مغل پورے دا۔ ایہنے کسے نوں بھلیکھے نہیں ماریا جانا۔ او چھڈ دے۔ اتوں جون جولائی چلن ڈیا۔ بالیا، ہن ایہدا فیصلہ کر دے۔ پلاسٹک دے منہ والیا۔ ہاں جی۔ ایہدا فیصلہ کر دے۔ فیصلہ! میری سالی آئے گی۔ اوئے گل سن اوئے۔ ساڈی گل من لے، تیری مہربانی اے۔ او چکڑ چ انجوائے کرن والیا، ساڈی گل من لے۔ میری سالی دا ویاہ کرا دے۔ کھل کے گل کر اوئے، گول گپے چ قیمہ بھر کے کھان والیا۔ او میری سالی دا ویاہ کرا دے، او ڈیڈ باڈی نال ریسٹ کرن والیا۔ اوئے بڑی گل کیتی او، دودھ سوڈا گرم کر کے پین والیا۔ بھائی جان۔ اوئے توں وی بڑی گل کیتی اے، دوڑدے کھوتے نوں ابا کہن والیا۔ او دوڑدا کھوتا پاک، اوئے گل سن میری۔ اوئے۔ ایہہ کیہڑی گل اے بالیا؟ میرا یار ببلو۔ ہاں۔ نہ تیرا اوہدی سالی نال ہونا اے، ہاں، تے نہ اوہدی سالی نال۔ ایہہ کی کہہ رہیا بالیا؟ تے جیہڑا میں تیرے واسطے رشتہ ویکھیا اے، نہ، نہ۔ اوہدے نال کیہنے کرنا اے؟ نہ۔ ہیں؟ کی ہویا؟ تیری برادری چ میں نہیں کرنا۔ اوہدے نالوں میں ایداں ای چنگا۔ ایہہ برادری تے ساڈے چونہہ دی اکو ای اے، غصہ کرن والی گل اے۔ اچھا، تسی وی بٹ او؟ ایویں کافی سارے گھٹ آ۔ میری گل سن، تیرے واسطے میں رشتہ ویکھیا، چودھری دی کڑی، ایڈی سمارٹ، ایڈی خوبصورت، جائیداد دین گے، زمیناں والے لوک نیں۔ ٹھیک اے۔ اوہدے نال ویاہ ہونا تیرا۔ بس، فیصلہ ہو گیا۔ نہیں، نہیں، فیصلہ میرا، میری سالی نال۔ میری سالی نال ہوئے گا، بس میں تینوں دس دیاں، سن لے میری۔ بس جیہڑا فیصلہ بالے نے کر دتا، اوہ کڑی دیکھاں گا، تہاڈیاں سالیاں دیکھاں گا، تاں فیصلہ ہوئے گا۔ ہاں جی، اوہ یاری دوستی نبھاتی ہو۔ اے تیرے نال یاری دوستی دا میں حق کیوں نبھا رہیا؟ کیوں؟ تینوں یاد ہوئے گا کہ جدوں میں اک واری بیمار ہویا، ہاں، توں مینوں خون دی بوتل دتی سی۔ اوئے ہوئے۔ اور اج تک مینوں اس خون دی وجہ نال مچھر نہیں لڑیا۔ واہ، واہ، واہ۔ دو تن مچھر مینوں کمپلینٹ کر کے گئے کہ گندا خون کتھوں لیا۔ بلکہ ایتھوں تیکر کہ محلے دا کتا کوئی لالے نوں نہیں پیندا۔ پچھو، کدی اج تک نہیں پیا۔ ہاں۔ بڑی گل کیتی۔ بس فیصلہ میں تہانوں دس دیواں۔ یار سن لو میری گل، میں دسنا۔ ہاں۔ ایہہ اپنے والی کڑی بلا لوے۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ اسیں اپنیاں سالیاں بلانے آں۔ ٹھیک اے۔ تناں چوں فیصلہ لالا کرے گا بھئی کیہدے نال کرنا اے۔ ویسے جائز کنی اے؟ اسلام چ؟ ہاں۔ چار۔ ایہہ تن۔ آہو۔ اک ہور انتظام کرو۔ لکھ لعنت ای تیرے تے۔ یاداں تیریاں دے پچھے پچھے لالیا۔ مہربانی بھائی جی، دوسرے پنڈوں آیا تے نال میرا چودھری اے۔ چودھری نے طے کیتا اے کہ بھئی میں اپنی بیٹی ایہناں نوں گفٹ کرنی اے۔ ایہہ جناب، ایہہ کدو ہاؤس اے شاید۔ تے چودھری صاحب آ جاؤ۔ سردار سکندر حیات خان وڑائچ، اکبر شیر بہادر، کھڈا، کھڈا، کھڈا۔ جی، چار سن کڑیاں، اوہناں بنا لیا اپنا اڈا، کھڈا۔ ایہہ کھڈا اپنی قوم آ۔ جی، جی۔ کھڈا میری ذات اے، کمینے توں چولا۔ جی، میں اوئے، اتھے میں اپنی بچی دا رشتہ کرنا۔ جی۔ ایہناں نوں پتہ لگے رشتہ کتھے ہو رہیا۔ ہاں۔ سکندر حیات خان، کھڈا، کھڈا، کھڈا۔ روپیہ دیو 100 گھٹ، کڑی پا لیندی ایہناں دی پھڈا، کھڈا۔ سکندر حیات خان کھڈا۔ ہاں، سچ، کھڈا۔ تیری ماں دا کھڈا، کھڈا۔ ہاں، کھڈا۔ سانوں بحث کردیاں۔ اوہ پولیس آئی۔ کھڈا، کھڈا۔ اوہ کنجر نہیں مندا۔ ایہہ پت کسے دی نہ، ایہہ مینوں لگدا لیٹرین چ بیٹھا اوہ بندہ۔ تسلیم، جے توں میرے نال ویاہ نہیں کرنا، فیر میں فیصل آباد پھس جاں؟ نہ، نہ، ایتھے دے معصوم لوک آ، شیزہ۔ ہاں۔ ویکھ لا، چدراں ای انج لئیاں جیویں 2.5 سال دا ڈرامہ اے۔ اے پاگل۔ اچھا، چدر دا فائدہ بڑا ایہناں نوں۔ اچھا، اوہ کیویں؟ جتھے شیزہ آؤندی نا، اندر نیٹ ورک بزی کر لیندے۔ نال دا بندہ کہہ رہیا ہوندا، "چھِٹے نہ پائیں، اودھر ہو جا، میں تینوں دس۔" ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، اوہ آ گئے نیں۔ بیٹھو جی، بیٹھو۔ تسی اینی لیٹ کیوں آئے؟ کتھے سی؟ اچھا، تے کی حساب کتاب کر رہے سی؟ نہیں، تے میں اینی دیر دی تہاڈا انتظار کر رہی سی، تسی اینی لیٹ کیوں آئے؟ لے میں فون کر، تہاڈا نمبر گواچ گیا میرے کول۔ نہیں، کارڈ نوں رہن دیو، مینوں اوہ نمبر نہ دیو، صرف اوہدا نمبر دیو۔ اے شیزہ، ایدھر آ، تینوں سرور دی بیٹھک گھلا دیواں، اوتھے بہہ کر لے۔ وے بھائی، مینوں توں تاں ای چنگا لگدا جیہڑا جگہ بنا کے دینا۔ تیرے متھے دی تلکن بازی دسدی آ، خواتین بروکر آ۔ اچھا تسلیم۔ ہاں جی۔ اگر تیرا دل کردا تیری بڈھی کول جان نوں، تے توں اوہنوں جا کے سب توں پہلے کی گل سنانا اے؟ پیسے گھٹا، پیسے گھٹا، پیسے گھٹا۔ اودوں لڑائی ہوندی جدوں ادھار کردا۔ اچھا جی، جدوں تہاڈا دوجا پتر ہویا۔ ہائے میں مر گئی نی، کی یاد کراؤن ڈئی۔ تے کنا کو زور لگیا؟ نہیں، زور زور کاہدا؟ زور تاں سارے ایہنیں لوا تے سی سارے میرے پہلے نے۔ کیوں؟ ایہہ جدوں ہویا وا، ایہہ تاں 2 سال ایہدا پیو مینوں کٹدا رہیا۔ کیوں؟ کہندا ہن مینوں مزہ ای نہیں آؤن ڈیا۔ آؤن لگا میرے وی چیک خراب کریا۔ گزریاں دا بیڑا غرق کر تا سی میں۔ ایہہ میرا پت جدوں ہونا۔ اک گل تے دسو۔ پت میریا اک نہیں، اج جداں پچھن ڈئی آ، میں وی ایداں ای دس دیواں۔ اچھا، مینوں اک گل دسو۔ تہاڈے عورتاں دا مسئلہ ہن تسی جاندے آ، یا تاں مینوں حکم لاؤ۔ پت تینوں سمجھا۔ پت میریا کڑی نوں سمجھا، تیرا فیڈر چھیڑن ڈئی آ۔ کوئی نہیں، مینوں آپ دیکھیا عرصہ ہو گیا۔ جے موقع آیا، اوہ کافر نہیں منیا۔ میرا بچیا، ایڈا ماڑا توں دندی پاؤندا سی، ایڈی ماڑی دندی پاؤندا سی۔ کتھے؟ دندی تاں پاؤندا سی ایہناں دا پیو۔ کتھے؟ ہائے میں مر گئی، دندی پاؤنی تے ایں لگنا جیویں منہ نال روح افزا دی بوتل کھولن ڈیا۔ تے ٹر گیا مینوں کلی نوں چھڈ کے۔ اچھا ماں جی، ایہہ دسو کہ جیہڑے تہاڈے اوہ سی، ہاں جی۔ صرف اوہناں نال تہاڈے تعلقات سی یا ہور وی؟ نہیں، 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 پورے یونین کونسل چ۔ میری ماں سماجی کارکن عورت۔ ہاں جی۔ آہ سماج دے کم نیں ساریاں دے۔ اچھا۔ تن تن بندیاں نے اکٹھیاں نے کم کیتا، فیر ایہہ سماج پیدا ہویا۔ پہلے تسی اپنا تاں تعارف کراؤ، تسی کون آ؟ میں ڈاکٹر۔ نہیں، توں ڈاکٹر آ؟ ہاں۔ نہیں، توں ڈاکٹر؟ کرتوتاں فیجاں دے ڈیرے والیاں۔ نی کڑیے، میرا پوتا بڑے چاواں لاڈاں نال پالیا، کاروباری بندہ وا۔ اچھا۔ لنڈے دا کم کردا، جیہڑے لنڈے دیاں جتیاں نہیں آؤندیاں، اوہناں دیاں اڈیاں کٹدا۔ اینا کم آ ایہدا، سیزن لگیا پیا آ۔ میرے منڈے نال ویاہ کر لا۔ نہیں، میں اوہدے نال نہیں کراں گی، اوہدے نال کراں گی۔ نا نی کڑیے۔ اوہ تاں سادہ ای آ۔ اوئے، اک نی کڑیے، اوہدے نال ویاہ نہ کریں۔ ہاں۔ اوہنے تینوں گرم کر کے آپ سواری لاہن چلے جانا۔ مڑ کے اڈیکدی رہیں گی۔ ہاں، نہیں، میں کچھ نہیں۔ ہاں بھئی۔ اوتھے آؤنا تیرے کول۔